امام علی مقام علی امیر المومنین علیہ السلام نے اس فرمان دے وچ ایک عمومی تے واضح اصول بیان کیتا تے مولا نے واضح کر چھوڑیا کہ جڑے لوگ اپنے حصے دا کم اپنی زندگی وچ انجام نہیں دیندے تے دوجیاں تے چھوڑ دیندن یا اپنے حصے دا کم تا انجام دیندن مگر دوجے لوگاں دی مدد نہیں کریندے تو انہاں دوویں صورتیں امام علی مقام علی امیر المومنین نے واضح کیتا کہ انسان نو ناکامی تے شکست دا سامنا کرنا پوسی صاحبان فکر و نظر گفتگو کرن دی خاطر میں جس عنوان دا انتخاب کیتا ہے وہی ٹال مٹول اس عنوان دے تحت چند معروضات میں تواڈی خدمت وچ عرض کرنا چاہنا امام علی مقام علی امیر المومنین علیہ السلام نے ارشاد فرمایا خدا کی قسم دوسروں پر ٹالنے والے ہارا کرتے ہیں انتہائی قابل غور فرمان ہے امام علی مقام علی امیر المومنین علیہ السلام دا صاحبان فکر و نظر انسان دی زندگی معاشرتی زندگی ہے بہت سارے کم دوجے لوگاں دے ذریعے یا دوجے لوگاں دی مدد دے نال پورے ہوندے ایسے اجتماعی کماں دے وچ ترقی دی خاطر دو چیزاں دا ہونا انتہائی ضروری ہے ساریاں تو پہلی چیز کہ جو کم جس دے ذمہ لگا ہے او اس کم نو مکمل دل جمعی اور بہترین طریقے نال انجام دے وے اپنے حصے دا کم کسے دوجے تے نہ پاوے اے نہ آکے کہ حصے دا کم فلاں صاحب کر لے سے فلاں صاحب آکے کہ فلاں صاحب کر لے سے انج کرن دے نال کدی بھی کم مکمل نہیں ہوندا دوجی چیز جو ترقی کرن ضروری ہے صاحبان فکر و نظر او اے ہے کہ انسان دوجے لوگاں دی مدد کرے انہاں کماں دے وچ جو کم انہاں دے ذمہ لائے گئے ہیں صاحبان فکر و نظر انسان اس صورت دے وچ کدی اچھے مشورے دے ذریعے انہاں دی مدد کر سکدا ہے کدی عملی طور تے تعاون کر سکدا ہے صاحبان فکر و نظر امام علی مقام علی امیر المومنین علیہ السلام نے اس فرمان دے وچ ایک عمومی تے واضح اصول بیان کیتا تے مولا نے واضح کر چھوڑیا کہ جڑے لوگ اپنے حصے دا کم اپنی زندگی وچ انجام نہیں دیندے تے دوجیاں تے چھوڑ دیندن یا اپنے حصے دا کم تا انجام دیندن مگر دوجے لوگاں دی مدد نہیں کریندے تو انہاں دوویں صورتیں امام علی مقام علی امیر المومنین نے واضح کیتا کہ انسان نو ناکامی تے شکست دا سامنا کرنا پوسی صاحبان فکر و نظر اس فرمان دے وچ سربراہ دی مدد نو ترک کرنا بھی مراد ہو سکتا ہے یعنی سربراہ کسے کم نو انجام دیویں دا حکم دیوے اور ماتحت اس کم دی بجا آوری دے وچ ٹال مٹول کرے تو اس ٹال مٹول دا نتیجہ صاف ظاہر ہے اس گروہ نو اس شخص نو بلکہ اس سربراہ نو ناکامی دا سامنا کرنا پوسی صاحبان فکر و نظر ہر انسان دی ذمہ داری بندی ہے ہر انسان نو چاہیدا ہے کہ وہ ہر کم نو اپنا کم سمجھے اور دوجے لوگاں دی مدد نو ترک نہ کرے تے سربراہ دے حکم نو اپنی ذمہ داری سمجھ کے انجام دے وے اس طریقے دے نال کماں دی رفتار تیزی پیدا ہوندی ہے تے بہت جلدی کامیابی نصیب ہوندی ہے